حضرت پیر جماعت علی شاہ صاحب دے ایک مرید سن جنہ دا نام سی منشی محمد دین. وہ کہنے نے کہ علی پور سیدہ شریف عرس مبارک تے میں اپنے گاؤں چ ٹریا تے راہ وچ دریا سی. ادھی رات دا ویلا تے کشتی نہ ملی, دریا ٹھاٹھا پیا مار دے. ہن دل کرے کہ میں سویرے علی پور شریف پیراں دی بارگاہ چ بھی عرس مبارک تے پہنچنا ہے, دریا بھی ہے کشتی بھی کوئی نہیں, کیویں جاواں؟ فرماندے نے اکھ بند کیتی تے میں مرشد نو یاد کر دینا تے دریا چ پیر رکھیا تے میں ٹر پیا. یہ انہوں لطف دا پتہ ہے جڑا مرشد والا, بے مرشد نو کی پتہ ہوئے وہ مرشد والے دا سواد کی ہے, بے مرشد نو کی پتہ ہوئے مرشد والے دا لطف کی ہوندہ. انہاں دریا دے وچ فرماندے نے میں قدم رکھیا نا تے میں مرشد نو یاد کردہ جدو میں دریا دے درمیان چ پہنچا تے ویکھیا گوڑے گوڑے پانی. آپ فرماندے نے میں دریا پار کیتا تے سویرے علی پور سیدہ پہنچ گیا. اس مبارک تو جدو میں واپس ٹریا نا تے بابا جی سرکار حضرت پیر جماعت علی شاہ صاحب دے میں دستبوسی کر کے واپس ٹریا تے حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی دوسرے مریداں وال منہ کر کے نا تے سمجھایا منشی صاحب نو. فرماتے نے دریا پار کریے تے کشتی چ پار کری دا, سائیاں دے امتحان نہیں لئی دے. اچھا جڑا مرشد والا وہ بولے سبحان اللہ, بے مرشد نال تے میری گل نہیں, مرشد والا بولے سبحان اللہ. فرمایا سائیاں دا امتحان نہیں لئی دا تے دریا کشتیاں چی بے کے پار کری دینے. گل سنا دے وہاں اے دریائے جہلم تے کشتی پار کرے تے کشتی چ 3 بابے بیٹھے. ایک بابا تاجدار چورہ شریف حضرت بابا جی سرکار رحمت اللہ تعالیٰ علیہ, دوسرے آپ دے خادم بابری شریف والے حضرت خواجہ غلام محی الدین صاحب رحمت اللہ علیہ, تیسرا آپ دا خادم سی جدہ نام سی حافظ مہر دین اکھاں تو نبینہ سی. کشتی دریائے جہلم دے درمیان چ گئی نا تے حافظ مہر دین کہندا ہے بابا جی یہ دریا کننا کو ڈونگا ہوندا ہے, اکھاں تو نبینے سن, یہ دریا کننا کو ڈونگا ہوندا ہے. تے بابا جی فرمان لگے حافظہ چھال مار کے آپ ہی ویکھ لے. مرشدہ حکم انہیں چھال مار دیتی. حافظ غلام محی الدین صاحب بابلی شریف والے رون لگ پہ عرض کی تھی بابا جی وہ تے نبینہ ہیں, انہوں تے تیرنا آؤندہ ہی نہیں, ڈب کے مر گیا. تے بابا جی ہاس کے فرماتے ہیں جدے آنکھیں چھال ماری انہیں کو ڈبن دینا ہے, جدے آنکھیں چھال ماری انہیں کو ڈبن دینا ہے. کشتی کنارے لگی تے حافظ مہر دین سکم سکا پہلے کنارے کھلو تھا. حضرت خواجہ غلام محی الدین صاحب بابری شریف والے قریب آگے فرماتے ہیں حافظہ وہ تو اکا تو نبینہ تینوں تے تیرنا نہیں ہوتا تے آنکھ ہی بنی. تے حافظ مہر دین کہن لگا عملہ والے لنگ پار گئے بے عملے ہوتے کھاندے غلام فریدہ اڈبن نہیں دین دے ہندے کامل پیر جنا. غلام فریدہ اڈبن نہیں دین دے ہندے کامل پیر جنہاں دے حضرت مولانا غلام حسین صاحب نقشبندی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جدو میں پیدا ہویا تے میرے ابو آئے پیر جماعت علی شاہ صاحب کھولتے کہنے لگے حضور میرا پتر ہویا تے دا نام رکھو. آپ فرماتے ہیں پتر دا نام رکھ غلام حسین, غلام مصطفیٰ, غلام مرتضیٰ. عرض کی تھی حضور ایڈا لمبا نام. فرمایا نہیں یہ دا غلام حسین رکھ, اگو 2 ہونے نے انہاں دے رکھ لویں. سبحان اللہ. اجے پیدا بھی نہیں ہوئے تے نام پہلے ہی بچیاں دے رکھ دیتے. علامہ غلام حسین صاحب نقشبندی فرماندے سن اسی 3 نہیں فراساں, ایک دا نام غلام حسین, ایک دا غلام مصطفیٰ, ایک دا غلام مرتضیٰ. اتقو فراست المؤمن, میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو. فرمایا تسی متھے دی تے اس سر دی اکھ دے نور نال ویکھ دے اور رب دے نور نال ویکھدا ہے. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے نا آپ دے ڈنگراں نو مجھاں نو پٹھے پان والا, انہوں سارے جڑے آپ دے خلیفے سن نا خادم سن انہوں شغل نا نمبردار کہندے سن. کی کہنا؟ نمبردار. حضرت اللہ دے ایک ولی نے وہ پیر جماعت علی شاہ صاحب دے نا اس خلیفہ نمبردار کو لائے جڑا مجھا نو پٹھے شٹے پاندہ سی تے کہنے لگا انہوں دا نا سی پیر سید ولایت حسین شاہ صاحب رحمت اللہ علیہ.
قریب آ کے نہ تے کہنے لگے یار بابا جی پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ انہاں دی کو کرامت سنا تو ساری زندگی اب دی مجھے نو پٹھے ہی پائے نے کوئی کرامت سنا اور نمبردار کہندا بابا جی اس ویلے تے کرامت کوئی نہیں یاد پر ایک گل یاد پیر ولایت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے او کیڑی کہندے ایک دن میں پٹھے پا رہا نہ مجھے نو تے توڑی دے نال میں جڑا گتاوا کیتا نا او دے نال میرے ہاتھ سارے بازو بھی نا لتھڑے ہوئے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ نا اپنے آستانے تو باہر تشریف لکھے آئے تے میرے ہاتھ بڑے بے کے تے آپ فرما دینا نمبردار او یار ساری زندگی توڑی گئی پا چھڑی ہے ڈنگرانو کوئی کام بھی کیتے کہ نہیں کوئی کام بھی کیتے کہ نہیں ساری عمر ڈنگرانو توڑی پا چھڑی ہے تے جے فرشتیاں قبر چ پوچھ لیا کی کر کے آئے ہیں تے کی آکھیں گا قبر چ کی آکھیں گا کچھ کیتا ہی نہیں نبردار کہندہ میں بابا جی نے کیا بابا جی میں کی آکھنا ہے یہ فرشتیاں قبر چ پوچھے کی کردا رہے ہیں آکھاں گا پیر جماعت علی شاہ دے ڈنگرانو پٹھے پوندا رہے میں انہاں دے ڈنگرانو پٹھے پوندا رہے ہوں تے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ او دی گل سن کے عجیب کیفیت دے اندر آ گئے تے طرف کے فرمان لگے نمبردارا جا اے ہی کہہ دیویں پھر میں جانا تے فرشتے آئی کہہ دیویں میں پیر جماعت علی شاہ دے ڈنگرانو پٹھے پاندا رہا میں جانا تے پھر قیامت دا دیہاڑا جانے یہ نہ سمجھے جی کوئی ہمیں کرامتہ مولویاں نے نہ حدیث پاک گواہ ہے اور حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ دا واقعہ بھی ہے میں حدیث پاک بھی نہ عرض کر دینا وقت تھوڑا ہے یاد نا مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھے کہ غوث پاک دا تو بھی مر گیا تے قبر چ فرشتیاں تیرا رب پوچھے نا تیرا رب کیڑا کہندا جی میں غوث پاک دا تو بھی ہاں انہاں پوچھا دین کیڑا کہا جی میں غوث پاک دا تو بھی ہاں انہاں پوچھا ما کنت تقول فی حق حاضر رجل جڑا کملی والا محبوب سامنے دے بارے کی خیال ہے وہ کہنے لگا جی میں تے غوث پاک دا تو بھی ہاں مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا کہ او فرشتے جنت دے بھی آگے دوزخ دے بھی آگے انہاں کہا یا اللہ کتھے لے جائیے اللہ فرمایا جنت چلا جاؤ آکھے یا اللہ انہوں تو جواب ہی کوئی نہیں آیا اللہ فرمایا ساری زندگی عبدالقادر دے کپڑے توندہ رہا میں قادر دا دل توندہ رہا انہیں جنت چلا جاؤ یار غوث پاک دا تو بھی آکھے میں کپڑے ہی توندہ رہا تے او جاوے جنت حضرت عمر فاروق دی حدیث پاک بھی جڑی حضور نے فرمایا عمر فاروق جدو حضور نے منکر نکیر دا ذکر کیتا نا کہ او اپنے ناخنہ دے نال اس طرح قبر نو کھوتے ہیں قبر چامن گے اکھاں بھی چواگ دے شولے تے صحابہ نو حضور قبر دے حالات سنا رہے تے حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ اے میری قبر چ بھی آنا نے فرمایا ہاں او تے کافر دی قبر چ بھی آندے نے تے حضرت عمر فاروق عرض کی تھی یا رسول اللہ جدو نہ میری قبر چ آنا ہے تے میری حالت کی ہوئے گی حضور نے فرمایا تو اوتھے بھی عمر ہی ہوئے گا اوتھے بھی تو مومن تے عمر ہی ہوئے گا عرض کی تھی یا رسول اللہ پھر آلین دیو میں نبڑ لواں گا نبی کریم نے فرمایا عمر یار تیری قبر دے حال میں آج ہی سنا دینا ہوں صحابہ حضور والے ویکھن لگ پہ کہ عمر دی قبر چ کی ہوئے گا نبی کریم علیہ السلام نے فرمایا عمر جدو تیری قبر چ منکر نکیر ہونا نا انہاں پوچھنا من ربک تیرا رب کیڑا ہے تے تو کہنا میرا رب تے اللہ ربی اللہ تہاڈا رب کیڑا ہے انہاں پوچھنا ما دینک تیرا دین کیڑا ہے تو کہنا دینی علیہ السلام میرا تے دین اسلام ہے تہاڈا دین کیڑا ہے انہاں پوچھنا تیرا نبی کیڑا تے کہنا میرا تے محمد رسول اللہ تہاڈا نبی کیڑا ہے تے فرشتیاں جا کے اللہ دی بارگاہ چد کرنی یا اللہ نواں ہی بندہ قبر چ آیا سمجھ نہیں آ رہی ایک قبر چ ساڈا صاحب لینا آیا کہ اسی دا صاحب جدوں سائیاں دا نام لئیے نا قبراں دے اندر بھی ورنہ میں تے بحث کیتی تے مینوں وقت درکار ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دا اگر تعارف پیش کراں آل رسول نصر رسول خون بطول در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت پیر سید جماعت علی شاہ صاحب ثانی اللہ ثانی رحمت اللہ علیہ آپ تقریباً 1860 عیسوی دے اندر علی پور سیدہ شریف تحصیل پسرور ضلع نارووال آپ ایتھے پیدا ہوئے آپ دے والد گرامی دا نام
حضرت سید محمد علی رحمت اللہ آپ دے والد گرامی رحمت اللہ علیہ دا نام مبارک ہے حضرت سید علی شاہ صاحب رحمت اللہ علیہ گرامی قدر حضرات آپ دے جد امجد جنہ دا نام سی حضرت سید محمد سعید شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دی شادی بادشاہ اکبر دا ایک دروگا سی جنہ دا نام سی حضرت سید شمس الدین رحمت اللہ علیہ حضرت سید شمس الدین دی بیٹی نال آپ دی شادی ہوئی آپ ٹورے تھے پسرور دے علاقے جائے اصل نام پسرور نہیں اصل نام پرسرور ہے اس زمانے دے نال نال ہولے ہولے اے شہر دا نام بدل کے تے پرسرور دی جگہ پسرور ہو گئے حضرت سید محمد سعید شاہ صاحب رحمت اللہ علیہ تھے تشریف لے آئے تھے آپ نے ایک گاؤں آباد کیتا جدا نام سی سعید آباد مگر کافی صدیاں دے بعد اے گاؤں ویران ہو گیا حضرت سعید شاہ صاحب رحمت اللہ علیہ دی 7ویں نسل وچوں پشت وچوں ایک اللہ دے ولی پیدا ہوئے جنہ دا نام سی حضرت علی اکبر رحمت اللہ علیہ انہاں دوبارہ اس گاؤں نو آباد کیتا تے انہاں دے نام تے اس گاؤں دا نام ہو گیا علی پور علی پور اتھے سادات گھرانے وسدے سن اس واسطے انہوں علی پور سیدہ کیا جاتا سی حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی لاسانی رحمت اللہ علیہ آپ نو ثانی لاسانی اس واسطے کیا جاندہ ہے کہ پیر جماعت علی شاہ صاحب علی پور سیدہ جو دو شخصیات نے دویں سید نے دوہاں دا نا جماعت علی ہے دو جماعت علی دونا دا علی پور سیدہ نا تعلق ہے دویں سیدزادے نے دویں مرید نے حضور تاجدار چورہ شریف حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ دے حضور امام الاولیاء تاجدار ولایت و در دریائے ملکوت کاشف رموز حقیقت پر صغیر دیاں 72 گدیاں دا پیر حضرت بابا جی سرکار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چراہی رحمت اللہ علیہ یہ دونوں حضرت پیر جماعت علی شاہ صاحب حضور پیر بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ دے مرید نے تو حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری نو فرمان دے سن حافظ جی تے آپ حضرت پیر جماعت علی شاہ صاحب لسانی ثانی نو فرمان دے سن ثانی یعنی دوجہ جماعت علی ثانی دا مطلب دوسرا فرمانا دوسرا ثانی اوہی ثانی ہولے ہولے زمانہ بدلیا تے لا ثانی بن گیا اوہی لا ثانی بن گیا یہ دا ثانی کوئی نہیں حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ 1860 عیسوی دے پیدا ہوئے اس دور دے اندر اللہ کریم نے ہور بڑیاں نابغہ روزگار شخصیات نو پیدا فرمایا اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ اسے دور دے اندر آپ بھی پیدا ہوئے گرامی قدر حضرات بچپن دے اندر آپ چونکہ سید سن سونے تے بڑے سن مگر آپ نے دنیا دارہ بچیاں دی طرح کھیلنا نہیں میں کتاب آپ دی سیرت دیا پڑھیا چونکہ بہت طویل عنوان ہے مگر میں مختصر کرا میرے کل صرف 20 منٹ رہ گئے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے گاؤں علی پور دے اندر ایک مجذوب ایک درویش رہتا سی آپ نے اکثر کھیل دیا نا بچیاں نے کھیلنے ہونا تے آپ نے مجذوب کل بیٹھے رہنا تے آپ دے ہم عمر بچیاں نے پوچھنا جماعت علی تو بھی بچے ساڑے نہ کھیل دا کیوں نہیں مجذوب کل جا کے ایک دن بیٹھے بڑی طویل گفتگو کر دے رہے وہ مجذوب دا اے عالم سی کسے نال بول دا نہیں سی ہاں کدے بھوک لگنی نا تے انہیں علی پور سیدہ آبادی دے اندر آنا تے کسے دے دروازے دے سامنے کھلو جانا لوگا سمجھنے انہوں بھوک لگی کھانا دے دینا انہیں پھر بستی تو باہر چلے جانا ایک دن پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اپنے بچپن دے اندر مجذوب دے کھول بہ گئے بڑی دیر گلہ کر دے رہے بچے کہندے نے سانو خوف آیا اے علی پر سیدان دا تاجدار سیدان دا بچائے اے مجذوب کو لے جا کے کڑیاں گلہ پہ کر دائے حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی جد اٹھ کے مجذوب کو لے آئے تے بچیاں پوچھے جماعت علی کی پہ گلہ کر دا سے آپ نے فرمایا اے خاصا دیا گلہ نے آما یکے نہیں خریدی ایک خاصا دیا گلائیں میں اگے نہیں کری دیا او مجذوب اس تو بعد علی پور سیدہ دی زمین تو چلا گیا نیازہ فرما دینے خاصا دی گلیں اے آما
اگے نہیں مناسب کرنی میٹھی کھیر پکا محمد تے کتیاں اگے ترنی۔ میاں صاحب فرماتے ہیں جی میں مٹھی کھیر پکا کے تے کتے اگے دھر دئیے تے کتا کھیر کھا لوے تے انہوں کی پتا میں کھیر کھا دیئے انہوں کا دی قدر ہے۔ آپ فرماتے ہیں انجی خاصاں دی گل آم آگے کر دئیے انہوں نے بھی قدر نہیں ہوں دی کہ کدی گل کدے سامنے کر دیتی ہے۔ تو سخندہ ایک یہ بھی بہت بڑا اصول ہے کہ گل کروں تو پہلے سوچ لو میں کرن کے دے نال لگا اس گل دا اہل بھی ہے کہ نہیں۔ گرامی قدر حضرات حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا اکثر اولیاء اللہ دے مزارات یا ولیاں دی بارگاہ چ حاضری دیندے رہندے سن۔ ایک اللہ دے ولی سن انہاں دا نام سی حضرت مرزا سکندر بیگ رحمت اللہ علیہ انہاں دی بارگاہ چ اکثر جانا۔ حضرت میاں سکندر بیگ نے کہنا جماعت علی تو بیعت کیوں نہیں کردا کسی ولی دا مرید کیوں نہیں ہوندا۔ آپ نے عرض کرنی حضور میں تے جتھے جانا مینوں دکانداریاں نظر آندیاں نے کوئی ولی نظر نہیں آوندا۔ تے حضرت میاں سکندر بیگ فرمان لگے ہٹی وچ کچھ ہوئے تے دکان بھی پھر ہی چل دی ہے۔ اولا بولو تو انہوں نظر نہ لگ جائے کہ ہٹی تے دکان چ کچھ ہوئے تے دکان بھی پھر ہی چل دی ہے۔ تے جو دکان چ سودا ہی نہ ہوئے تے دکان کی میں چل سکتی ہے۔ میاں صاحب نے فرمایا نا کہ جو کچھ ہٹی دے وچ ہوئے سو کڈنا بنجارے ہک بنجارے موتی ویچن ہک من کے کجکارے۔ بھئی دکان چ جڑا سودا ہوئے فقیر نے وہی دینا ہوتا نا دکاندار نے۔ حضرت میاں سکندر بیگ دی کل آپ دے دل تے لگی کہ آپ فرماتے ہیں کہ واقعی دکان چ کوئی سودا ہوئے تے پھر ہی دکانداری چل دی ہے۔ ہن ولی دی پہچان تے ولی دی بارگاہ دا مقبول کرنے واسطے آپ ولیاں دی بارگاہ چ حاضریاں دے رہے۔ آپ نو پتہ چلے آ کہ پسرور دے قریب تے ناروال دے درمیانے کے علاقہ ٹپیالہ دوست محمد اتھے ایک اللہ دے ولی تشریف لکے آئے نے تے آپ چورا شریف دے تاجدار نے فقر محمدی دا شہنشاہ آل رسول نسل رسول خون بطول حضرت پیر سید بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ گیلانی رحمت اللہ علیہ تشریف لکے آئے نے۔ آپ جلدی جلدی ٹپیالہ گئے پتہ چلے آ کہ بابا جی سرکار آئے سن مگر دھمتھل وزیر آباد دے قریب دھمتھل گاؤں اتھے چلے گئے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب ٹوڑے ٹوڑے تے دھمتھل چلے گئے۔ دھمتھل پہنچے تے پتہ لگے بابا جی آئے سن مگر سیالکوٹ واپس چلے گئے نے۔ آپ ٹوڑے ٹوڑے سیالکوٹ تشریف لے آئے۔ اتھے ایک مرید دے گھر حضرت بابا جی سرکار نال ملاقات ہوئی۔ پہلی نگاہ جدو بابا جی سرکار دے چہرے تے پئی نا تے پیر جماعت علی شاہ بیٹھ کے آکھیا پیر ہوئے تے ایویں دا ہوئے تو کہ بابا جی سرکار رحمت اللہ علیہ جی دے ہوتے ایک نگاہ فرما دیں دے سن نا وہ یار برے صغیر دیاں 72 گدیاں دا پیر ہوئے جدی ایک نگاہ دے نال کوئی آلو مہار شریف دا تاجدار حضرت پیر چنن شاہ آلو مہاروی بن جائے، کوئی حضرت خواجہ عبدالکریم اور راول پنڈی عیدگاہ دا تاجدار بن جائے، کوئی پیر جماعت علی شاہ محدث علی پوری بن جائے، کوئی پیر جماعت علی شاہ سبسانی اللہ ثانی بن جائے، کوئی بابلی شریف دا تاجدار بن جائے۔ میں کدہ کدہ تذکرہ کرا 72 گدیاں دا پیر خانہ ایک کوئی نگاہ کی تھی بابا جی سرکار نے پھر دل لٹ کے نالے لے گئے، دل لٹ کے نال ہی لے گئے، قدمہ چ سر رکھے تے عرض کی تھی حضور منو مرید بناؤ بیعت فرماؤ۔ بابا جی سرکار نے بیعت کیتا تے فرما پتر چورا شریف ملن واسطے شاہ جی چورا شریف ملن واسطے آیا جے۔ ہن حضرت پیر جماعت علی شاہ صاحب نو ایسا مرشد نہ پیار ہو گیا، ایسا پیار ہویا کہ آپ نے پیراں دی جتی اتارنی علی پر سیدہ شریف تے پیدل چورا شریف چلے جانا، کتھے علی پر سیدہ سیالکوٹ تے پسرور تے ناروال دا علاقہ تے کتھے ضلع اٹک دا چورا شریف آپ نے پیدل مرشد دی زیارت لی جانا۔ جتنے دن چورا شریف رہنا پاؤں چ جتی نہیں پاندے، اکھنا میرے یار دیاں گلیاں نے، اے میرے ماہی دیاں گلیاں نے۔ گرامی قدر حضرات حضرت پیر جماعت علی شاہ سبسانی لاسانی رحمت اللہ علیہ آپ دو جماعت علی سن تے بابا جی سرکار نے جدو دونوں خلافت دیتی نا تے کسی عرض کی تھی لاجپال دو سید دوویں پیر بنا دیتے جے تے پنڈ بھی ایک علی پر سیدہ چھوٹا جا پنڈ ہے تے ایک پنڈ جو دو خلیفے تے دو پیر بنا دیتے تے انہاں دی پیری مریدی کی میں چلے گی تے بابا جی سرکار نے ہنس کے فرمایا
ایک کنگال دے فقیر نہیں، محمد دے فقیر دے فقیر نے فرمایا فقیر محمد، محمد دے فقیر نے، کسے کنگال دے فقیر نہیں۔ آپ نے فرمایا ویکھیا جو دنیا والے ہو، انہوں زمانہ ویکھے گا، انہوں زمانہ ویکھے گا۔ حاضرین محتشم، حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ نے ایسی کرم دی نگاہ کی تھی۔ ایک دن پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی رحمت اللہ علیہ بابا جی سرکار دے نال چورا شریف دی گلی دے اندر جا رہے کہ بابا جی فرماتے ہیں جماعت علی ذرا ایتھے کھلو میں آنا وہاں۔ حضرت پیر جماعت علی شاہ ایتھے کھڑے، ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزر گئے، پیر جماعت علی شاہ چورا شریف دی گلی چ کھڑے نے۔ 3 دن دے بعد بابا جی آئے، آپ فرمان لگے جماعت علی ایتھے کی پیا کرنا ہے؟ عرض کی تھی حضور تسا فرمائے ایتھے کھلو ہی، میں ایتھے ہی کھلوتا ہوں۔ پیر سے جماعت علی شاہ نے بابا جی نے سینے نال لگایا، واللہ دیاں ساریاں منزلاں طے کرا کے فرمان لگے تو میریاں راواں چ کھلوتا رہے، زمانہ تیریاں راواں چ کھلوتا رہے۔ اچھا جنہوں سمجھ آئیے وہ بولے سبحان اللہ۔ فرمایا جا زمانہ تیریاں راما چ کھلوتا رہا تو میریاں راما چ کھلوتا رہا، زمانہ رہے گا تیریاں راما چ۔ گرامی قدر حضرات، بابا جی سرکار نے پھر انج دی کرم دیا نگاہاں کیتیاں کہ حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری جڑے دوسرے جماعت علی نے وہ گھوڑی نو غسل کرا کے نا، گھوڑی جی دے تے بابا جی سرکار سفر فرما دے سن تے گزرے بابا جی دے کولوں۔ بابا جی فرما دے جماعت علی جی حضور، فرمایا گھوڑی تے بڑی سونی نوائی آ، وہ بابے دی کی شان سناواں جدیاں گھوڑیاں نو غسل پیر جماعت علی شاہ ورگے دیندے رہے نے، جدیاں گھوڑیاں نو پٹھے جماعت علی شاہ تے چنن شاہ ورگے تے عبدالکریم خواجہ صاحب ورگے دیون، وہ بابے دی مکی شان سناواں۔ آپ نے فرمایا جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ۔ آپ اپنے سیال کوٹی لہجے تے بول کے کہنے لگے حضور اے میں نو گھوڑے نوان دا والی بڑا ہے، میں نو گھوڑے نوان دا والی بڑا ہے۔ بابا جی سرکار فرمان لگے دریا ذرا میرے سینے لگا کے بالائے دیاں منزلیں طے کرا دیتیاں۔ فرمان لگے تینو گھوڑے نوان دا والے مانو بلی بناون دا والے، تینو گھوڑے نوان دا والے مانو بلی بناون دا والے۔ گرامی قدر حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ کے دن قرآن مجید دی تلاوت فرما رہے، پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی سامنے بیٹھ کے نا تے مرشد دی زیارت کری جا رہے۔ قرآن مجید جدو پڑھ لیا نا تلاوت کر کے تے بابا جی سرکار نے ایسا قرآن مجید بند کر کے تے مرید نو فرما دینے قرآن مجید ذرا نا اے الماری چ رکھ دے۔ انہیں مرید نے قرآن مجید پھکڑ کے نا تے جڑی قرآن مجید دی اے ڈھیر سی نا وچو 2-4 قرآن مجید اٹھا کے تے ایک قرآن مجید نیچے رکھیا۔ پیر جماعت علی شاہ صاحب دوڑ کے جا کے نا ایک قرآن مجید اٹھا کے سب تو اوپر رکھیا۔ آپ نے فرمایا اے بے ادبا ایک ہی کیتا ہی انہوں نیچے کیوں رکھے؟ کہنے لگا جی وہ بھی قرآن ہے یہ بھی قرآن ہے۔ فرمایا چلیا قرآن تے ایک ہوئی ہے پر اے دے تے سائیاں دی نگاہ پئی ہے نا، او دوجے قرآن پاک اسی گناہگار ویکھنے اے دے تے اللہ دے ولی تے قطب الکتاب دیاں نگاہاں پئیاں نے۔ انہوں ذرا اچھا کر کے ایسا مرشد ادب، ایسا ادب پتہ لگیا کہ چورا شریف نا جڑا ڈنگراں دا ڈھارا ہے، مجھاں دا جڑا ڈھارے او دی چھت ڈگ پئی، اپنے مکان دی چھاتو دھیڑ کے نا تے سواریاں تے لد کے گدے تے اوتھے جا کے تے بابا جی دے بھینساں دے او مجھاں دا ڈھارا بنا کے آئے نا، چھت بنا کے آئے۔ بابا جی سرکار رحمت اللہ علیہ نے بڑا ہی راضی ہونا، حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ انہا مرشد ادب کرنا۔ اور یاد رکھیے گا جب تک کوئی مرشد ادب نہ کرے تے ادب اس حد تک کرے کہ حد ہی مکا دے وے، ہاں حد انہی کہ حد ہی مکا دے وے، پھر مرشد دا فیض مل دے۔ مرشد کامل دی بارگاہ دے اندر یاد رکھیے گا جدو بھی بیٹھو تے چہرے وال نگاہاں اٹھا کے تے آنکھیں چک پا کے سائیں وال کدے نہ ویکھو، جدو سائیں نظر اٹھاون پھر نگاہاں جھکا لو۔
جدو او نگاہ جکاون پھر ٹک ٹکی لگا کے پھر یار دے چہرے دی تلاوت کر لو. اے اداب مرشد چوئیں. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ انہا ادب کرنا. بلکہ میں تے کتاب اچ پڑھیا کہ اور کسی نے ادب سیکھنا ہوئے نا, کیونکہ میں تے چورہ شریف دا خاندانی غلام بھی ہاں. میں سارا پاکستان اور میں ہند سے دنیا پھر کے ویکھ لئی, پیران نظام دے ہر آستانے نو سلام ہے, مگر جیڑا ادب میں نقش بندی سلسلے وچوں چورہ شریف ویکھے نا, ادب دی انتہا ہے. حضرت خواجہ خان عالم رحمت اللہ علیہ بابری شریف دے تاجدار, یہ بھی چورہ شریف دے خلیفہ نے, بابا جی سرکار دے. آپ ایک دن گھوڑی تے بیٹھ کے جا رہے تے آپ دے قریب تو نا پٹھان گزرے, ہینگ بیچ دے سن, ہینگ جڑی بوٹی ہینگ, ان بیچ دے گزرے تھے. آپ سواری تو تھلے اتر آئے, پوچھے حضور یہ کی؟ فرمایا میرا مرشد بھی پٹھان ہے نا, یہ بھی پٹھان ہے نا, انہاں دے ہوندے میں سواری تے بواں تے یار دے شہر دے لوکاں دی بے ادبی نہیں ہو جاندی. اونچا بولو. عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے بے ادباں مقصود نہ حاصل نہ درگاہ کوئی باج ادب دے منزلیوں تے پہنچ سکے نہ کوئی. بابا جی سرکار نے جدو اپنی خلافت عطا فرمائی, حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جدو خلیفہ بنا کے آپ نے علی پور سیدہ شریف بھیجیا نا, تے علی پور شریف آپ نے پھر ایسے ایسے لوگاں دی تربیتاں کر کے تے بے شمار بڑے صغیر دے اندر اپنے خلفاء بنائے. علماء آؤندے نے تے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ بڑے بڑے علمی دقیق مسئلے تے فقہی مسئلے ایک جملے چی حل فرما دیندے نے. اللہ نے علم لدنی بھی عطا فرمایا. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنے کتاب جمال الاولیاء چ لکھیا کہ ایک اللہ دے ولی سن, انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ, شہر رباط دے اندر ولی سن. انہاں دا مرید افریقہ کاروبار کر گیا تے فوت ہو گیا. گھر والے نو خبر میری کہ فوت ہو گیا تے اور روندے مرشد دی بارگاہ جائے تے عرض کی حضور دعا کرو دی لاش واپس آ جائے. اللہ دے ولی نے انج اکھ بند کی. جڑے مرشد والے لوگ سمجھ جان کے جدو پیراں کو جائیے تے کوئی اپنا مسئلہ کوئی پریشانی عرض کریے نا, تے اللہ دے ولی جڑے ہوندے نا وہ ایک باری انج ضرور کر دے. اے پتہ کیوں کر دے؟ گل میں تانوں دس دینا کسی نوں دسیا جے نا. صوفیاء فرماتے نے آ جڑا دل ہے, آ جڑا دل ہے, رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے. ادھر ویکھنا ہوئے نا, ادھر ویکھی, الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق, آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. دل اس جہان دی کھڑکی ہے. اللہ والے ادھر ویکھے ادھر ویکھ دے. او ولی کو لائے تے عرض کیتی او فوت ہو گیا, دعا کرو لاش واپس آ جائے. اللہ دے ولی انج اکھ بند کیتی تے اکھ کھول کے نا مراقبہ کر کے تے اکھ کھول کے فرما دے جاؤ زندہ ہی آ جائے گا. مولوی اشرف علی تھانوی دیوبندی نے جمال الاولیاء چ لکھیا واقعی زندہ آ گیا. گھر والے پکڑ کے مرشد کو لائے آئے تے عرض کیتی اساں سنیا مر گیا, تسا فرما زندہ آ جائے گا. اے واقعی آ گیا. فرمایا جدو تسی مردہ دی خبر لے کے آئے میں اکھ بند کر کے رب دی جنت وچ جھاتی ماری, اے جنت وچ مینوں کدھر ملیا ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لیندے خبرے اوتھے ہی لب جاندا. ہس کے فرما دے نے او چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی, مرید ولی دا ہوے دوزخ چ کیویں جا سکدا سی. تو ویکھو نا اللہ دے ولی کتھے بیٹھ کے کتھے ویکھ لیندے. گرامی قدر حضرات, حضرت عمر فاروق نے فرمایا جڑے محمد دے یار بن جان پھر انہاں نواز تے دور تے نیڑے چلیے پیرے بابو دے دربار تے. اور اونچا بولو. میں رحیم یار خان گیا تے میں آکھیا روند نہ مارو. وہ ایک دوجے نوں پوچھن لگ پیا روند کی ہوندا ہے.
تانوں تے پتہ تسی مارتے رہتے ہو تو تہاڈی مہربانی روند نہ مارو تے اچھا جا سبحان اللہ بولو عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہو جیڑا دھوبی باغن چھٹے آیا میلے تھی کر دے بیٹی جوان بچ ذرا محل نہ رکھے آیا میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے جم جم جیوے او میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے جم جم جیوے مرشد باہو اچھا اچھا ماشاءاللہ میں سنا دوں ماشاءاللہ زندہ باد زندہ باد سہ قوت زندہ باد زندہ باد زندہ باد بلا پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ تعالی سہ قوت میرا مرشد وسے تے میں نو ویچ نگاہ دے رکھے جڑے جڑے نوجوان بیٹھے ہونے جنہ کسے ولی دے ہاتھاں تے ہاتھ دیکھے جے تک بیعت نہیں کی تھی میں تو انہوں پریت دا ایک نکتہ سمجھا جاواں 100 ہاتھ رسا تے گنڈ سیڑے تھے مٹی دا ڈھیر ہوئے نا وہ 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دی مٹی تے جے کولو کمیار گزر جائے تے مٹی دے ڈھیر نو نال لے جائے تے او پھر جا کے جدوں کڈے کڈے سونے برتنوں مٹی دے بنا دا ہے نا انہاں مٹی دے برتنوں دا پھر کو مولوی بازار چ لگ دا تے جے کمیار نہ کولوں گزردا تے مٹی 100 سال بھی پئی رہندی تو مٹی دا ڈھیر سی تے انسان تیرا وجود بھی اسے مٹی دا بنے جے تے مٹی ہے تے پھر ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کسے کاریگر دے ہاتھ لگ جائے پھر ویکھو کاریگر تینوں کڈی سونی چیز بنا دے تے جے نہ کاریگر دے ہاتھ لگے تے پھر تم مٹی دا ڈھیر ہی ہے اقبال نے فرما بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے جے کاریگر دے ہاتھ نہ لگے تے پھر ڈھیر دا ڈھیر ہی مٹی دا کسے کاریگر دے ہاتھ لگ جو کسے اللہ والے دے ہاتھ دے مولانا نبی فرما دے نے کہ اللہ دے ولی بکریاں چار دے سان تے جدو دور کسے پنڈ چ جمعے دی اذان دی آواز ہونی نا انہاں جمعہ پڑھ جانا تے بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں بکریاں دے ارد گرد اس طرح کر کے لکیر لگا کے نا تے ایک دائرہ لگا دینا جنوں ساڈی طریقت دی زبان وچ حصار کہندے نے عملیات دی زبان وچ جنوں کڑا مارنا کہندے نے اس طرح کر کے بلی دائرہ لگا دیتا مفسرین فرماتے ہیں حضرت حود علیہ السلام دی امت تے قوم تے جدو عذاب ہونا سی نا پھر آپ نے عرض کی تھی آ جڑے میرے غلام نے امتی نے انہاں دا کی بنے گا اللہ فرمائے انہاں نو کھڑا کر کے نا انہاں دے ارد گرد لکیر تے دائرہ لگا دیو آپ نے لگا دیتا ہوا تے آندھی تے طوفان دا عذاب آیا اتنی تیز ہوا چلی کہ کافر اس ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے مگر وہ جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے نا دیکھو جی اپنے متھے تو پسینہ پہ صاف کر دو نہیں سمجھے دائرے دے باہر اتنی تیز ہوا ہے کہ پہاڑ نہ ٹکرا کے کافی ٹکڑے ٹکڑے ہو گئے پر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے لوگاں دے متھے دا پسینہ نہ سکا سکی وہ اللہ دے ولی جڑے سن وہ بھی اس طرح بکریاں نو کھڑا کر کے دائرہ لگا کے جمعہ دی اذان ہونی تے جمعہ پڑھن چلے جانا جدوں نہ واپس آنا نا
تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا تے بکریاں اندر، نہ شیر اندر جا رہے تے نہ بکریاں باہر آ رہی ہیں۔ مولانا روم فرماتے ہیں کہ جدو انسان بھی مرشد دی بارگاہ چ جاندا ہے نا تے پھر مرشد بھی اپنے مرید دے ارد گرد اپنی طریقت تے اپنی شریعت تے اپنی اس معرفت دی ایک لکیر لگا کے نا تے دے ارد گرد حصار تے دائرہ کھچ جاندا ہے، نہ شیر اندر آ رہا تے نہ بکری باہر جا رہی ہے۔ اس طرح جدو مرشد دائرہ لگا دیندا نا، نہ شیطان اندر آ کے گناہ کرا سکتا ہے، نہ نفس باہر جا کے گناہ کروا سکتا ہے۔ اس واسطے مرشد دی ذات ضروری ہے، مرشد دی نگاہ ضروری ہے۔ نائی سارے زمانے دی حجامت کر لیندہ ہے، ٹینڈ کر دیندہ سارے انہوں، پر جدو انہوں اپنی حجامت دی لوڑ پوے پھر کی کر دے، کسے ہور نائی کل جاندہ ہے۔ انسان جتنا بھی کامل ہو جاوے انہوں کسے بابے دی لوڑ پہندی پہ۔ یاد رکھے ہر بابے دا کوئی بابا ہوندہ ہے، یاد رکھے۔ میری ملت دے نوجوانوں کسی نہ کسی اللہ دے ولی دے ہاتھ رکھ کے بیعت ہو۔ قاری صاحب کی بلا حضرت میں نے فرما رہے کہ میں بھی چورہ شریف دی نسبت لے کے بیٹھا تو میں نے بابے چورے والے دی او گل سنا دیو، یہ تُسی سبحان اللہ کہو تو میں او گل سنا دیو۔ اللہ کرے میری ملت دے نوجوانوں رات جگراتا لگ جائے، تہجد گزار ہو جاوے، نمازی ہو جائے۔ بابا جی تاجدار چورہ شریف نا تبلیغی دورے تے شاہ جی تشریف لے کے جا رہے تھے کوہاٹ، دریائے کوہاٹ دے بالکل کنارے تھے۔ ایک پنڈ وچ آپ نے تھوڑی دیر قیام کیتا تے عصر دی نماز دا ویلا ہو گیا۔ ساڑھے چورہ شریف دے اندر بزرگاں نے طریقت دی ہمیشہ تو عادت مبارک ہے کہ یہ نماز کوشش کر دینے کوئی اگے ہو کے عالم پڑھاوے۔ اساں بھی ہمیشہ اپنے بابا جی نے ویکھیا کہ جدو بھی نماز دا ویلا ہونا آپ نے کسی نہ کسی عالم نو کہنا نماز پڑھاؤ۔ منو بھی سعادت بابا جی نے عطا فرمائی۔ حضرت بابا جی سرکار نماز پڑھاون لگے، جدو نماز دا ویلا آیا اذان ہوئی، لوگ وضو کر کے کوہاٹ دریائے کوہاٹ تو وضو کر کے آئے نا تے او پنڈ سامنے تے اوتھے ایک مولوی صاحب سن جڑے نبی پاک دی معراج دے منکر سن، انہاں ویکھیا کو ولی آئے نے تے کہن لگے بابیو نبی پاک معراج کرن کیویں گئے سن تے حضور آسمان تو پار کیویں گزر گئے؟ آپ نے فرمایا مولوی جی نماز دا ویلے نماز پڑھنے تے پھر انشاءاللہ جواب دینے ہیں۔ اذان ہوئی نا تے بابا جی حضور آپ مصلی تے کھلو گے تے آپ نے فرمایا آج نماز میں پڑھاواں گا۔ عادت دے خلاف سامنے دریائے اٹک پیا چلتا ہے، دریائے اٹک، دریائے کوہاٹ بھی کہہ سکتے ہو کیونکہ دونوں ضلع کٹھے ہیں۔ او مولوی صاحب جڑے سن بابا جی حضور نے فرمایا کہ مولوی جی ذرا نماز تسی میرے پیچھے کھلو کے پڑھو تے آج نماز ذرا دھیان نال پڑھیا جائے، نماز ذرا دھیان نال پڑھیا جائے۔ لو جی نماز شروع ہوئی تے دریائے اٹک سامنے، نماز پڑھ کے جدو سلام پھیریا تے دریائے اٹک پیچھے تے بابا جی مڑ کے تے مولوی صاحب نے فرماندے نے مولوی جی اے دریا کیویں پار کیتا ہے؟ کہندے نے پتہ نہیں لگا۔ فرمایا میرے آقا بھی انج ہی پار گئے، میرے آقا بھی انج ہی پار گئے۔ گرامی قدر حضرات انج ہی بس اساں بھی نا نہیں سمجھے تے گل سمجھا دے۔ اے تواڈے فیصلہ آباد دے بہت بڑے خطیب گزرے نے ساڈے تاریخ دے، حضرت علامہ پیر سید افتخار الحسن شہزادی رحمت اللہ علیہ۔ آپ فرماندے نے میں ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا تے آپ فرماتے ہیں جدو ٹرین ٹری تو ٹکٹ چیک کردہ میرے قریب آئے تے میں نے خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا، یا تے میں اگلے سٹیشن تے اتار دے گا یا گرفتار کراوے گا تے یا پھر میرے کو 11 گنا جرمانہ لوے گا۔ آپ فرماتے ہیں میں گھبرا کے نا اس طرح ٹرین دے ڈبے چ چھاتی ماری، او بابا جڑا کہنا ہوندا سی میری ادھی زندگی ٹرین چ گزری ہے تے ادھی جیل چ گزری ہے، سفر کر کے زندگی ادھی ٹرین چ گزر گئی تے ادھی نبی پاک دی ناموز دی خلاف خاطر جیلاں چ گزر گئی۔ آپ فرماندے نے ٹکٹ لینا اس دن بھول گیا تے آپ فرماندے نے میں ویکھیا تے او سامنے بابا جی بیٹھے تے بابا جی کون نے تاجدار چورہ شریف، میرے سائیں تاجدار چورہ شریف دے دادا جان حضرت بابا جی قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا، او چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ، آپ بابا جی والی اشارہ کر کے کہندے نے میں انہاں نال ہاں، میں اچھا جڑا کسے نال ہے او تے بولے میں انہاں نال ہاں۔ وہ چیک کر جا کے بابا جی نے کہا بابا جی ٹکٹ، آپ بندے 200 ٹکٹاں 3 چیک کرائیاں، چیک کرتے چلا گیا تے مولانا افتخار الحسن شہزادی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کو لا گیا تے مرد کیتی حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں؟
آپ فرماتے ہیں میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جانتا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ فرماتے سن میں دنیا دیا کہ میں انہاں نالا انہاں میں نو بچا لیا نوجوان سانگلے والے ہو انجی جدا سو قیامت نو جوڑیاں بناؤ کہ جنت والا جانا ہے تے فرشتیاں پوچھنا گناہگاروں کدھر آ رہے ہو اصل سائیہ والی اشارہ کر کے کہنا ہٹ جاؤ اسی اونانا اللہ نے قرآن مجید فرقان حمید اندر فرما دیتا کہ وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ اللہ تک پہنچن واسطے وسیلہ ڈھونڈو اگر کوئی کہے کہ وسیلہ تو مراد عمل صالح ہوئے نماز روزہ حج زکاة تو میں عرض کروں گا کہ اللہ نے قرآن مجید دی آیت دی ترتیب ہی ایسی بنائی فرمایا ایمان والے تقوی اختیار کر جو متقی بن جاؤ عبادت پہلے کریے متقی بندہ پھر بندہ ہے تو اللہ دسنا چاہتا ہے کہ ایمان بھی آ جائے تقوی بھی آ جائے متقی بھی بن جاؤ پرہیزگار بھی بن جاؤ اس دے بعد بھی اجے بھی تواڈے ایمان نو خطرہ ہے لہذا وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ اللہ تک پہنچن واسطے کو وسیلہ ڈھونڈ کے آیا جائے یہ وسیلہ مرشد ذات ہے میں بس ایک گل کر کے آپ احباب آج میرا دل کر دے حضرت پیر سید جماعت علی شاہ صاحب ثانی لسانی رحمت اللہ علیہ تاجدار علی پور سیدہ شریف دی سیرت دے چند گوشے عرض کران چونکہ سفر المظفر شریف دا ماہ مکرم میں اس مہینے نو ولیاں دے نال بڑی نسبت ہے کیونکہ اکثر اولیاء اللہ دے آراس یعنی عرس مبارک اسے ہی مہینے دے اندر ہوندن تو اس حوالے نال میں آج حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث سے حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی رحمت اللہ علیہ آپ دی سیرت دے دو چار گوشے عرض کرنا وقت بالکل تھوڑا ہے اللہ نے ارشاد فرمایا فَفِرُّوا إِلَى اللَّهِ فرمایا اللہ وال دوڑو میں تو تسی اگر قرآن چ پیغام سنا گے تے اسی اللہ دی طرف دوڑا گے مگر جائیے کدھر اللہ فرماندا فَفِرُّوا إِلَى اللَّهِ اللہ وال دوڑو اسی اللہ دے ول ٹور پہ عرض کی تھی یا اللہ ہونا اسی تیری طرف آ رہے ہیں اللہ نے فرمایا کہ میری راہ دے اندر ایک کتا شیطان بیٹھا ہے ادھ کلو ذرا بچ کے آیا جے ادھ کلو بچ کے میری بارگاہ تک پہنچے آجے حاضرین محتشم میں وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ دا آسان تے سکھا جا ترجمہ عرض کر دے وہاں اللہ کریم نے رجاء فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ پروردگار نے فرمایا میرے تکے آنے والے آؤ راج کی شیطان ورگا کتا بیٹھا ہے میری راما چے آنا چاہنا کسے اس دے نالے آمی کسے اس دے نال آمی جڑا میری بارگاہ تے آندا جاندا رہندا ہے جدے کلو شیطان اے نفس اے کتا ڈردا ہے انہوں نال لگے آمی ہو رسان کر دے وال میں رات ٹوبہ دیکھ سے گیا میں نے ایک دوست کہنے لگا سی صاحب جے رستے دا پتہ نہیں میں تو نمہ فلچ نال لے جانا کیونکہ میں نے راہ دا پتہ ہے میں نے راہ دا پتہ ہے میں نے راہ دا پتہ ہے اللہ فرمایا میرے تک آنا ہی او دے نال آمی جنو راہ دا پتہ میرے تک آنا تے او دے نال آمی جنو راہ دا ایسے جدی سبحان اللہ دی میں نے امید سی نا اس نے تو سب بولی کوئی نہیں میں آج تقریباً 3 دن بعد آیا اور میں 3 دن دے بعد لمبا سفر کر کے 2 گھنٹے سوتا صرف تواڈی خدمت چاہتے ہو گیا تو سا سبحان اللہ کہ میری تھکاوٹ اتارنی سی پر تسی تے ماشاءاللہ تھکے تکایا ہوں دے ہونا کہ اسا آسی صاحب دی تقریر سن کے فریش ہونا کوشش کرو تسی سبحان اللہ کہو میں تو انہوں جلدی جلدی علی پور سیدہ لے چلا میں ہاتھ نہیں چکے تو سا کوئی بھی بھائی زور لگا کے بولو سبحان اللہ فرمایا او دے نلامی جنہوں راہ دا پتہ ہے جیڑا آندہ جاندہ رہندہ ہے او دے نالامی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ دا بڑا مٹھا جا ترجمہ فرمایا تے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے راہ دے ہر کوئی آنکھیں
आखां राव दे पर बिन मुर्शिद तेनू राह नहीं हो लबना रुल मर से बिच राह दे। मियां साहब दे कोल एक हिंदू गुजरिया ना तो अपना विरद करदा जावे राधे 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 आप उन्होंने अपने सिर च किवें इस्तेमाल कर रहे फरमांदे ने राधे राधे हर कोई आखे मैं भी आखा राधे राधे पर बिन मुर्शिद तेनू राह नहीं लबना रुल मर से विच राह दे वबतगू इलैहिल वसीला। अल्लाह फरमांदा जिहड़ा राह मेरे तक आउंदा ना उहदे नाल आवीं कि जिहड़ा राह दा वाकिफ है होर आसान कर दे। चौधरी दे दरवाजे बंदा जावे किसी कोठी च जावे ते बाहर कुत्ता बंधा होवे ते इंसान डरे कि कुत्ता मैनू कट ना लवे फिर कोशिश कर दिए ते अंदर किसी मुलाजिम नू पहले बुलाइए वो ना लै जे क्यों कुत्ता उहदे कोलों डरदा है। अल्लाह फरमांदा है शैतान भी कुत्ता है इन्हें मेरे नाल वादा कीता सी लअक़उदन्न लहुम सिरातकल मुस्तकीम वो जिहड़ा सीधा राह तेरे वाल आउंदा मैं उस राह ते बह जावांगा तेरे बंदे नूं उस राह तो रोकांगा। अल्लाह फरमाया किसी उस दे नाल आवीं जिहदे कोलों कुत्ता डरदा है। तुसीं सुभान अल्लाह घर जाके बोलिया जे भाई ओदे नाल आवीं जिहदे कोलों कुत्ता शैतान डरदा है ताकि मेरी राह तक आवन लग्या तैनूं रोके ना। हाज़रीन मोहतरम बिन मुर्शिद तैनूं राह नहीं लभना रुल मर से विच राह दे। वो जिहड़े अल्लाह तक पहुंचे ना उन्हें आख्या कि वबतगू इलैहिल वसीला तो मुराद मुर्शिद दी जात है।